چاہنا کہ جیکر حشر دے حشر تو بچنی علی دے دردہ فقیر تھی وانی توجہ نال سن سو دل ٹھرسی ذوق نال بولے سو تا انشاءاللہ ہاں ٹھرسی میں سفر کرتے آیا اللہ کرے سفر صدا نصیب تھی پوئے اور میں عرض کرنا چاہنا کہ جیکر حشر دے حشر تو بچنی علی دے دردہ فقیر تھی وانی جیکر حشر دے حشر تو بچنی علی دے دردہ فقیر تھی ون اے پاک پنجتن خدا کو پیارے انہاں دے گھر دا فقیر تھی ون اے پاک پنجتن خدا کو پیارے انہاں دے گھر دا فقیر تھی ون عثمان پیارے صدیق سیدہ تو سی عمر دا فقیر تھی ون توقیر رب کو مدینہ پیارا ہے تو ہی شہر دا فقیر تھی ون توقیر رب کو مدینہ پیارا ہے بل پیش کرے دا کہ جیکر حشر دے حشر تو بچنی علی دے دردہ فقیر تھی ون کیونکہ عرض کرے دا ہونا کہ حبدار دے نکھڑے ٹال دے ون ہر وقت امداد علی دی ہے کونین اندر جو روشن ہے روشن اولاد علی دی ہے رب پاک تے اون دے ماہی دے جو شان ہے باد علی دی ہے توقیر جن احدو کعبے کو آوے دی یاد علی دی حشر دے حشر تو بچنی علی دے دردہ فقیر تھی ون کیونکہ بہن ڈھیر پیار کریں دے ہن سرکار علی دی جوڑی دا پنج تن جو راضی تائیں کرنے کر پیار علی دی جوڑی دا بہن ڈھیر پیار کریں دے ہن سرکار علی دی جوڑی دا پنج تن جو راضی تائیں کرنے کر پیار علی دی جوڑی دا عرض کرنا چاہنا سرکار دے عاشقوں خدا کو کہیں شاید تھوڑ کہنی حق دے راہ وچ بھی موڑ کہنی توقیر مقدی مکان چھوڑو علی دی جوڑی دا جوڑ کہنی جکر حشر دے حشر تو بچنی علی دے دردہ فقیر تھی ون جکر حشر دے حشر تو بچنی علی دے دردہ فقیر تھی ون قبلہ عرض کرنا چاہنا توجہ فرمے سو عرض کرنا چاہنا کہ جت شمع عشق دی بلدی ہے عاشق پروانے آونا ہے محبوب کا ذکر اذکار سنان وفدار دیوانے آونا ہے اے محفل رب دے یار دی ہے الے کول زمانے آونا ہے توقیر درود سلام پڑھو حسنین دنانے آونا سادہ یقین اور ایمان ہے عرض کرنا چاہنا سرکار دے عاشقوں کر ذکر و روزانہ خوشتی دے وفدار زمانہ خوشتی دے توقیر میلاد منایا کر حسنین دنانا خوش توقیر میلاد منایا کر توقیر میلاد منایا کر حسنین دنانا خوشتی دے قبلہ عرض کرنا چاہنا سرکار دے عاشقوں تو نہیں نظر جملہ عرض کرنا چاہنا کہ حبدار حسین جو پنجتن دا حبدار دا چرچا رہے میں سے جائے وار کو آئے غم خار نبی وار دا چرچا رہے میں سے گئے فرش تو عرش تے پار نبی اے پار دا چرچا رہے میں سے توقیر قیامت آوے سی سرکار دا چرچا رہے قیامت آوے سی توقیر قیامت آوے سی توقیر قیامت آوے سی حبدار حسے جو پنجتن دا حبدار حسے جو پنجتن دا حبدار دا چرچا رہوے سے جے وار کو آئے غم خار نبی ای وار دا چرچا رہوے سے گئے فرش تو عرش دے پار نبی اے پار دا چرچا رہوے سے توقیر قیامت آوے سی سرکار دا چرچا رہوے سے عشق دے پرچے کیتے کر حق سچ دے خرچے کیتے کر تیرے چرچے تاں توقیر تھی سن میلاد دے چرچے کیتے کر کیوں نہ عاد کرا کہ میلاد مناون والے دا ہر حال سکون چ رہوے سی جڑا ترتے آئے میلاد اندر دل نال سکون چ رہوے سی خوشحال ہے جائے میلاد منائے خوشحال سکون چ رہوے سی توقیر میلاد منا کر سی ول سال سکون چ رہوے میلاد منا کر سی بل سال سکون چ رہوے سی قبلہ عرض کرنا چاہنا کہ محبوب کریم دی آمد تے نت جشن میلاد منے رہا جنہ ہاں ٹھنڈا بیوچیا کہ سبحان اللہ محبوب کریم دی آمد تے نت جشن میلاد منے رہا سو پگ سر دی ویچنی پئی تونے ہر سال نظام چلے رہا سو لا چھنڈے جشن میلادے دے اے جھگڑیاں گھر بار سجے رہا سو توقیر پکر سن قبرے وچ سرکار دے نعرے لے رہا توقیر پکر سن قبرے وچ
محبوب دی آمد آمد ہے گھر بار سجے سوٹھا تھر تھر محبوب دی آمد آمد ہے گھر بار سجے سوٹھا تھرتے بے کانڈے سارے سنگتے کو گھن کول ملے سوٹھا تھرتے اسان نارے پاک رسالت دے سب عاشق لے سوٹھا تھرتے توقیر ہے زندگی جے تونی میلاد منے سوٹھا تھر کیونکہ لجپال دا امتی ہے جڑا حق راتے آمن حق بن دے قرآن پڑھاوے بالے کو قرآن پڑھاون حق بن دے پنج وقت نماز دی سکھ رکھ دے مسجد وچ آمن حق بن دے توقیر جو سیدہ عاشق ہے میلاد مناون حق بن دے توقیر جو سیدہ عاشق ہے میلاد مناون حق بن دے قبلہ آپ دی نظر جملہ عقیدے دا پیش کرنا چاہنا عرض کرنا چاہنا کہ اون مسجد گھر وچ رونق ہے جت سیدی یاد منے دے اون مسجد گھر وچ رونق ہے جت سیدی یاد منے دن ساڈے بال وی جھوم دن خوش تھی دن کر دل کو شاد منے دن شگرد میلاد منے سے ہو جلے خود استاد بنے دن توقیر اون درس جبال پڑھا جت پاک ملال منے دن توقیر اون درس جبال پڑھا توقیر اون عقیدہ جملہ میں پیش کیتے آپ دی نظر ایوہ سے جملہ پیش کیتے میں ایک جملہ پیش کرنا ضروری سمجھتا کہ ایک کند اسر دی ایریتے بنیاد بھی غیرت مند ہوئے ایک کند اسر دی ایریتے بنیاد بھی غیرت مند ہوئے اُدھا پیوما غیرت مند ہو سی اولاد جو غیرت مند ہوئے توقیر سیانے سچ آکھے انسان کو صحبت ٹھیک ملے تاک طالب غیرت مند تھی دے استاد جو غیرت مند ہو بل کیوں نہ آتا کہ وہ مسجد گھر وچ رونق ہے وہ مسجد گھر وچ رونق ہے جت سیدی یاد منے دن سادے بال بھی جھوم دن خوش تھی دن کر دل کو شاد منے دن شگرد میلاد منے سے ہو جن خود استاد منے دن توقیر و درس جبال پڑھا جت پاک میلاد منے دن سرکار دے عاشقوں آپ کی نظر جملے میں پیش کرنا ضروری سمجھتا کیونکہ یہ محفل عاشق دی محفل ہے میرا دل آدھے کہ ایک عاشق دی یاد دے جملے پیش کرا کیونکہ یہ عاشق دے بغیر ساری دل لگ دی نہیں میں عرض کرنا ہونا کیونکہ وہ سکھنا دل ہے کہہ لکھے جو پیار جدے وچ نہ ہوئے وہ سکھنا بار ہے سینے دا اتبار جدے وچ نہ ہوئے نہیں دل والے ان کو دل آدھے دلدار جدے وچ نہ ہوئے توقیر ان دل کو بھالے سو سرکار جدے وچ دل کو بھالے سے سرکار جنہیں وچ نہ ہوئے کیونکہ خدا پاک ہر ایک دے ریتے گڑھ دے مسیطڑ گڑھ دے مسیطے گڑھ دے خدا جھوٹے گڑھے نی توقیر ڈہ دا دلی گڑھ دے نیتے گڑھ دے ایک عاشق کرم دے شہر جوس دے ایک عاشق کرم دے شہر جوس دے قبلہ حضور آپ دی نظر پیش کرنا چاہنا جملے اپنی اممہ حضور دے قدم چمے دے عرضہ کریں دے کہرے حال چنی پھیندے چاند جملے آپ کی نظر عرض کرنا چاہنا توجہ کریں سو کہ ایک عاشق عشق دی رہن دے وچ رو رو تے رہن نپھیندا ہا ہس بڑھڑی ماں اندی خدمت وچ ہر ویلے سہی رہ ویندا ہا لجپال محمد عربی دی بہو دل وچ یاد وسیندا ہا رکھ سکھ سینے رل جنگلے وچ بہ بکریاں آگ چریندا ہا ہن بال جو پتھر مریندے ہن چپ کرتے آگ چھلیندا ہا جائے حال چاہا جائے کال چاہا اُدے نال نے کوئی الویدہ ہا توقیر آگا ایک واری مسیحہ گال مناوڑا ہے کھن موکل اپنی اممہ تو محبوب پہ قرب چاوڑا ہے حضرت اویس کرنی سہی اپنی اممہ تو اجازت گھنتے جدہ سونے دے دیدار واسے مدینے پاک آئیں دیدار نصیب نہیں تھیا واپس ویندے پن آدھے ویندن کہ کیویں وقت اویس دا نبدا پہ کیویں وقت اویس دا نبدا پہ صحیح ملدا درد سنوا ہا جو عشق پوائے ہن ویس میں کو لجپال کو ویس دکھاوا ہا کیویں وقت اویس دا نبدا پہ صحیح ملدا درد سنوا ہا جو عشق پوائے ہن ویس میں کو لجپال کو ویس دکھاوا ہا لجپال دے سونے چہرے تو نہ سکدی دید ہٹاوا ہا توقیر وصال دی چسم دی نہ قدمے تو سر جاؤ اور لجپال دیش کے کرنی سہی تھی روز دیوانہ پشدہ ہا چٹوی تے ہک بال کنو بن پتھر نشانہ پشدہ ہا دیتے جبا عمر علی جینی کر پیار زمانہ پشدہ ہا توقیر ہو
حسنین دا نانا پچھدا اور عرب دے ماہی انعام بھیجے تے نال پیارا پیغام بھیجے توقیر سونے اویس کی تے سی جمعہ بھیجے سلام بھیجے میں کیوں نہ آکھاں اسا بھولے تھی نہیں بھول سکدے اسا بھولے تھی نہیں بھول سکدے جسے منکر تھی بالکل سکدے توقیر اویس دے نوکر ہیں اسا کہیں پاسے نہیں رول سکدے اسا بھولے تھی نہیں بھول سکدے اسا بھولے تھی نہیں بھول سکدے نسے منکر تھی بالکل سکدے توقیر اویس دے نوکر ہیں اسا کہیں پاسے نہیں رول سکدے قبلہ اپنی حاضری دے آخری شعر پیش کرنا چاہنا توجہ فرمے سو انشاءاللہ ہاں ٹھر پوسی جتنا نانے دا ذکر ہوئے نواسے دا بھی ضروری ہے میں پاک حسین دی یاد دے جملے پیش کرنا چاہنا ماشاءاللہ اقبال سے بدن وقت ہے انشاءاللہ میں بھی انشاءاللہ وقت نال پڑھدا پیاں جی میں تساں راضی تیسو میں انشاءاللہ پڑھدا رہے ویسا عرض کرنا چاہنا سرکار دے عاشقو کہ حسین کون ہے حسین کیڑی ہستی دا اسم ہے حسین کیڑے شہزادے کو حدن میں عرض کرنا چاہنا کہ تالے حویلے کولا سارا بھی ساتھ گھنتے کربل جو دیرے لاوے ان کو حسین آہدن تھابے مسوم چاہتے چسوات زبان اپنی ترہنی دی تس نبھاوے ان کو حسین آدم پتران دے ہاتھ پرچی ہاتھ رکھتے چھک دھکاتے مونڈے تے لاشا چاوے ان کو حسین آدم خیمے دے لاشا چاہتے لاشیں دی لین لاتے سجدے جو سر کٹاوے ان کو حسین آدم واقعی حسین سیدے توقیر کون تھیوے نانے جدے دی گئی ہے عرشان نالین آدم نانا ہوئے محمد بابا ہوئے علی سنگ زہرہ دا کھیر پیوے او کو حسین کہ عرض کرنا چاہنا سرکار دے عاشقو کہ جنت دی ہر ایک ٹکٹ ہوتے لازم تحریر حسین دی ہے ایویں ہر مومن دے دل دے وچ تعظیم امیر حسین دی ہے کربل وچ کھوٹ کہانے ون مقبول سریر حسین دی ہے توقیر خدا فرما چھوڑے جنت جاگیر حسین دی توقیر خدا فرما چھوڑے جنت جاگیر حسین دی ہے اور کیوں نہ آکھاں کہ تو اپنی راہ تیرا ہی تھی اسان جت ہے چین پسند ہے تو درس پڑھی سکو عشق پڑھے سکو عشق دی رہن پسند ہے اسا عین عمر دے خادم ہے علی دی عین پسند ہے توقیر ہے نوکر پنجتن دے سکو حسن حسین پسند کیونکہ چاہ مونٹھے متنی ظلف نہ پائے چاہ مونٹھے متنی ظلف نہ پائے اے شان حسین کو چھکنا ہے چاہ مونٹھے متنی ظلف نہ پائے اے شان حسین کو چھکنا ہے بن کر بلدہ ویران سہن میدان حسین کو چھکنا ہے بڑے سجدے وچ یا ساغوتے قرآن حسین کو چھکنا ہے کربل توقیر دیدار دیوے رحمان حسین کو چھکنا ہے توقیر دیدار دیوے رحمان حسین چھکدا ہے بل کیوں نہ آکھا کہ بی بی زہرا پاک علی سیدی جد جان بھلے سے رولوے سے جو کربل دے میدان اٹھے مہمان بھلے سے رولوے سے لجپال حسین کریم دے تو احسان بھلے سے رولوے سے توقیر قرآن حسین بچائے قرآن بھلے سے رولوے توقیر قرآن حسین بچائے قرآن بھلے سے رولوے سے کیونکہ ایک شعر آپ نے نظر پیش کرنا چاہنا کہ ہاتھ سادہ ہاتھ ہے سیدان دے تو پیار دا دیوا بلدہ سید تشریف فرما ہے تو میں کیوں نہ آکھاں کہ ہاتھ سادہ ہاتھ ہے سیدان دے تو پیار دا دیوا بلدہ پہ ہے صدقہ پل پل سیدان دا سادہ ہر ایک بال جو بلدہ پہ ان دی سید کو سید رنگ دے دے ہر واگ جو آتے رلدہ پہ توقیر جہان چہر ویلے پنج تندہ لنگر جلدہ توقیر جہان چہر ویلے توقیر جہان چہر ویلے ہاتھ سادہ ہاتھ
ہاتھ سیدا دے میرے بھائی آدھے یہ شیر وال پڑھو تو دل آدھے دوچہ کہ سبحان اللہ ہاتھ ساڑا ہاتھ سیدا دے تو پیار دا دیوا بلدا پہ ہاتھ ساڑا ہاتھ سیدا دے تو پیار دا دیوا بلدا پہ ہے صدقہ پل پل سیدا دا صدا ہر ایک بال جو پلدا پہ اندی سید کو سید رنگ دے دے ہر وانگ جو آتے رلدا پہ تو گیر جہان چہر ویلے پنج تندہ لنگر چلدا جہان چہر ویلے پنج تندہ لنگر چلدا پہ قبلہ کیوں نہ آکھاں کہ اساں عشق دی رمز دے قائل ہے سے سکو پیار دی رین پکر سی اساں عشق دی رمز دے قائل ہے سے سکو پیار دی رین پکر سی حبدار اساں ہم پنج تندے سکو یہاں لین پکر سی نا سیدہ چمدوں ٹھٹھر تے سکو نور العین پکر سی اساں فخر نہ کیوں توقیر کروں سکو پیر حسین پکر توقیر کروں سکو پیر حسین پکر سی کیونکہ عرض کرنا چاہنا سرکار دے عاشق کو ایک شعر پیش کرنا چاہنا کہ اساں بے پاسے ونج کت سانگے سکو ملیا کارڈ ہے پنج تنگا